بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علیا مظہر العجائب، تجدہ عونا لک فی النوائب۔ کل ہم و غم سینجلی بعلی، بعلی، بعلی۔ الہی اہتمام مجلس قبول فرما۔ بانیان کاظمی برادران دی توفیقات خیر، رزق حلال اچ مزید برکت عطا فرما۔ پیر مظفر شاہ جی، پیر جعفر شاہ جی، مالک نال خاندان احباب دے آباد و شاد فرما۔ دیار غیر سیدزادے دے کاروبار اچ مزید اضافہ فرما۔ ثواب عظیم بحق آل یاسین، بانیان دے جملہ مرحومین، بالخصوص سیدزادے دی والدہ مرحومہ دی روح تک پہنچا۔ الہی درجات بلند فرما۔ شفاعت سیدہ زہرا نصیب فرما۔ کنیزی بنت مصطفیٰ عطا فرما۔ فرش عزا تے دور قریب توں جتنے عزادار مہمان بادشاہ دے مکانی دامن اچ دعاواں رکھدن، کریم اللہ قبول فرما۔ بیماراں نوں مجلس دی برکت نال شفا عطا فرما۔ بے اولاداں نوں وارث عطا فرما۔ فلسطین دے مسلماناں دی مدد فرما۔ مجاہدین نوں فتح مبین عطا فرما۔ الہی میرے ملک دی حفاظت فرما، سنی شیعہ نوں اتفاق عطا فرما۔ بقیۃ اللہ الاعظم، وارث خون حسین، امام منتقم دا جلدی ظہور فرما۔ قبولیت دی خاطر صلوات بلند۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ ان الدین عند اللہ الاسلام۔ صلوات۔ حاضرین مجلس، احباب اہل بیت، انتہائی قابل احترام سادات عظام، میرے سنی شیعہ صاحبان، اعلان نبوت تو پہلے پیغمبر اکرم نے 40 سال جڑی مکے زندگی گزاری ہے، محمد الرسول اللہ بن کے نہیں، محمد ابن عبداللہ بن کے گزاری۔ یعنی اعلان رسالت اجے نہیں کیتا۔ زندگی مکے جڑی گزار رہے نے، محمد ابن عبداللہ بن کے۔ اس 40 سالہ مکی خاموش زندگی چ میرے پیغمبر نے کفار و مشرکین تو منوایا، صادق بھی میں ہاں، امین بھی میں۔ یعنی تسی علاقے دے شرفا بیٹھے ہو، سنی شیعہ صاحبان، عاشقان مصطفیٰ، تہاڈے چ کھڑے ہو کے پیغمبر دی گل کر کے داد لینی بہت سوکھی ہے۔ مشرکین و کافرین مکہ توں صادق اور امین منوانا بہت اوکھا ہے۔ یہ کسے مسلمان لقب نہیں دتا میرے نبی، مشرکاں، کافراں، قزاقاں، ڈاکواں، لٹیریاں۔ انت الصادق و انت الامین۔ اے پتر عبداللہ دا، صادق بھی توں ہے، امین بھی۔ یعنی امانتاں کافر دیاں بھی مصطفیٰ کول، مشرک دیاں بھی مصطفیٰ۔ میرے اہل سنت بھائی، اہالیان کشمیر، میرا ایک سوال ہے کہ یہ مشرکین و کافرین امانتاں مصطفیٰ نو دے رہے ہیں، نبی امانتاں اگوں کتھے رکھ رہے؟ بہت شکریہ۔ یعنی ایک دو دن دی امانت نہیں، 40 سال۔ مکے دی گلی چ گزرے نے، شاہ جی، اے درہم میرے، فرمایا دے دے۔ جی اے میرے دینار نے، امانت، فرمایا دے دے۔ اے میرا سونا ہے جی، اے انگوٹھی، اے گانی سیٹ ہے، فرمایا دے دے۔ ایک دو دن نہیں، 40 سال۔ اے 40 سال دیاں امانتاں نبی کتھے رکھ رہے؟ میں آسان کراں اپنے اہل سنت بھائیاں واسطے، پیغمبر اکرم دے اپنے والدین بچپن وچ فوت ہو چکے نے، رہائش چاچے والے۔ مہربانی۔ کون چاچا؟ سرکار ابو طالب۔ کون ابو طالب؟ جس نوں اج ملا آکھے کلمہ نہیں سی پڑھیا۔ توں اسلام دے ٹھیکیدارا، اک دن کافر دے گھر رہائش رکھ کے کھانا نہیں کھاندا۔ اگر ابو طالب کافر سی، 40 سال تیرا نبی کھاندا کتھوں رہیا ہوئے؟ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ مہربانی، مہربانی۔ مل کے۔ امانتاں مکے والے مصطفیٰ نوں دیندے نے، مصطفیٰ امانتاں کے گھر رکھدے نے۔ گھر کس دا ہے؟ چاچے دا۔ ایہدا مطلب ہے، پھر میں جملہ آکھدا، کوئی کسے نوں اعتراض نہیں ہونا چاہیدا۔ مشرکین و کافرین مکہ دیاں نظراں چ محمد تو وڈا امین کوئی نہیں، مصطفیٰ دیاں نظراں چ ابو طالب تو وڈا امین۔ ہاں، یا دوسری جگہ دس جتھے نبی امانتاں رکھ رہے۔ یار۔ یا میں جملہ بدل کے آکھاں تے اس تو سوہنا خوبصورت نہیں بندا، جس نوں مشرکین و کافرین امین سمجھن، اس نوں مصطفیٰ آدھے نے، جس نوں مصطفیٰ امین سمجھے، اس نوں ابو طالب آدھے۔ 40 سال دیاں امانتاں۔ پیراں شامیانہ لایا ہے، موسم دی حدت اور شدت توں مظلوم دے مہمان محفوظ ہیں۔ میرا موضوع نہیں میں سرکار ابو طالب پڑھاں، لیکن میں حلفاً قسماً آکھ سکنا، مشرکین و کافرین مکہ دے شہر اچ ذات مصطفیٰ دے شامیانے دا ناں ابو طالب آیا۔ آیا۔ مصطفیٰ دے شامیانے، جس توں کفار و مشرکین ڈر رہے نے، او ذات ابو طالب۔ جیڑا یتیم عبداللہ نوں بھج کے کوئی ہتھ نہیں پیا پاندا، او رعب ابو طالب دا۔ پتراں دے بستر بدل بدل کے سما رہے۔ اج کس لے جی کلمہ نہیں سی پڑھیا۔ جیڑا بندہ آدھا نا ابو طالب کلمہ نہیں پڑھیا، اودے واسطے کہ میرا مشورہ ہے، اپنا کلمہ بدل لے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ نہیں، احمد رسول اللہ پڑھے۔ کیوں؟ میرے تے نہیں یقین؟ اپنے پڑھے لکھے ملاں دے سر تے قرآن رکھ کے پچھ لے، اللہ اپنے محبوب دا ناں احمد رکھیا ہے، محمد نہ، ابو طالب رکھیا ہے۔ تیرے ہتھ سلامت بھائی، تیرے ہتھ سلامت۔ مل کے بولو، تائید فرماؤ، حیدری۔ ایک ایسا کافر ہے جدا رکھیا ناں توں کلمے چ نہ لیں، تیرا اسلام نہیں بچدا تے ناں رکھن والا کافر رہ گیا جی۔ اگر تیرے ذہن وچ ڈاؤٹ ہے، پھر اج دے بعد اپنا کلمہ، او ناں پڑھ کلمے جڑا اللہ رکھے ہے۔ ابو طالب تے کافر ہے، کافر دا رکھے ناں تین تے نہیں لینا چاہیے۔ امانتاں مشرک دیاں، کافر دیاں، مصطفیٰ کول، مصطفیٰ امانتاں چاچے کول۔ فَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ۔ اے میرا محبوب، میری مجلس کراؤ مکے چ۔ میرا جلسہ کراؤ بھائی، ڈیوٹی شروع کرو۔ اسلام دا پہلا جلسہ مکے شریف وچ ہو رہا ہے۔ اے جڑا میں مکہ شریف آکھیا نا، بیسکلی مکہ شریف نہیں۔ قبل طلوع شمس رسالت تو ہسٹری پڑھ لے مکے دی۔ اے قزاق نے، ڈاکو نے، راہزن نے، لٹیرے نے، کافر نے، مشرک نے، سورس آف انکم ڈاکو، ڈاکہ مار کے قافلے لٹ کے کھانے۔ اے جڑا مکہ شریف ہے نا، مکے چ ایک گھر ایسا ہے جدی وجہ تو شریف ہے۔ ہاں، او اکو ہی گھر۔ اور بیسکلی تے مکہ شریف ہی نہیں۔ مکے شریف جلسہ ہونا ہے توحید دا۔ پیغمبر نو حکم آ گیا کہ ڈیوٹی شروع کرو، میرا جلسہ کرو۔ تو جلسہ ہونا ہے مکے، میرا اہل سنت بھائی، میں تیرے واسطے محنت کر رہا۔ فرقے تو بالا تر ہو کے، قبر اپنی اپنی، حساب آپ اپنا۔ میں تیری چ نہیں جانا، تو میری قبر چ نہیں۔ تراویح تینوں مبارک، ماتم سانوں مبارک۔ انٹرنل پرابلم نے، او حساب کتاب تراویح والا تراویح دا دے گا، ماتم والا ماتم دا دے گا۔ میں تیرے فرقے چھیڑن نہیں آیا، میں تیرے شعور تے ایک سوال کرن آیا۔ مکے ہونا ہے جلسہ اللہ دا۔ گراؤنڈ ریالٹی کی ہے مکے؟ کفار و مشرکین دے بے شمار گھر نے مکے۔ دو گھر ہور وی نے، ایک اللہ دا، ایک ابو طالب دا۔ مہربانی۔ پھر میرے اہل سنت بھائی، جلسہ ہونا ہے اللہ دا، ایک گھر اللہ دا ہے مکے چ، ایک گھر ابو طالب دا ہے، باقی سارے کافراں دے، مشرکاں دے، ابو جہل، ابو لہب، کھڑ پینچ۔ آپ توں دس دے، میرے تے نہیں یقین، اپنے عالم دین نوں راتی فون کر کے پچھیں کہ مکے اسلام دا پہلا جلسہ کتھے ہویا؟ دعوت ذوالعشیرہ کتھے ہوئی؟ لڑائی ختم، جھگڑا ختم، جناب دس دے۔ کوئی انکار نہیں کر سکدا، 73 فرقے متفق علیہ لکھ دتے کہ ابو طالب دے گھر جلسہ ہویا سی۔ ابو طالب کافر ہے۔ ایک کافر دے گھر اسلام دی مجلس کیوں ہو رہی؟ بھئی جواب دے دے، تیرے نزدیک ابو طالب کافر سی؟ کافر دے گھر اللہ دا جلسہ کیویں؟ چلو میں ایک ہور آسانی کراں، جیڑا جیڑا بندہ آدھے نا ابو طالب کافر سی، او مولوی فضل الرحمان دے ویڑے میں مجلس کرا کے وکھائے۔ میں صدقے، جی بولو۔ ماتمی حلقہ لوا مولوی فضل الرحمان دے ویڑے۔ مار مار کے منہ تیرا دوجے پاسے لا دے، کدی نہیں کران دے گا مجلس۔ کیوں؟ وہ آکھے گا میرا عقیدہ ہی نہیں۔ توں 1400 سال بعد فضل الرحمان دے ویڑے مجلس نہیں کروا سکدا، ابو طالب کافر آئی، پھر کافر اپنے ویڑے اسلام دا صرف جلسہ کرایا نہیں، ڈگار آلیا ڈانگ لے کے ابو طالب اوتھے کھلوتے ہیں۔ فرمایا، خبردار، ماں پتر ہی کونی جمیا جڑا باہر نکل جائے، میرے بھتریے دی گل سن کے جانا۔ ہاں، جلسہ کروا رہے ہیں۔ بولو۔ اوتھے ابو طالب کھلوتے، عصا سوٹا لے کے۔ کون ابو؟ سردار قریش، یا میں آکھاں علی دا بابا، حیدر کرار دا پیو۔ فرمایا، خبردار، بندہ میں زندہ نہیں جے جان دینا۔ دو دن ہو گئے ٹکر کھا کے نیویں نیویں ہو جاندے۔ خبردار میرے بھتریے دی گل۔ یعنی سوٹا لے کے مجلس کروا رہے۔ توں پیا نا کافر ہے۔ اگر کافر ہے تے اللہ دا جلسہ اللہ دے گھر ہوئے۔ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ بابا جی، کعبے چ اللہ دا گھر ہے، اللہ دی مجلس اللہ دے گھر ہوئے۔ یہ ابو طالب دے گھر کیوں؟ اگوں پھر ملا مورخ دو نمبری کیتی۔ اس انڈر بریکٹ لکھ دتا جی، ٹیکنیکل ایشو آ رہیا سی۔ اصل وچ دعوت ذوالعشیرہ، اللہ دا جلسہ، اللہ دے گھر کعبے ہی ہونا چاہیدا ہے۔ ایک پرابلم آ رہیا سی کہ جی اتھے 360 بت سن۔ لات و منات و عزیٰ، ہبل، یہ وہ، او خانہ کعبے رکھے نے۔ تے پھر بتاں وچ تے اللہ دا مجلس نہیں ہو سکتا۔ کتنی داد کشمیر دے گا؟ پہاڑ تو وڈا میں جملہ آکھن لگا، پہاڑ تے نہیں بولو گے، خطابت دا قتل ہوئے گا، میرا نقصان نہیں ہوئے گا۔ ایسی باتاں دی داد نہیں دیو گے تے تکلیف ہوئے گی۔ کی ٹیکنیکل ایشو آ رہا ہے جی؟ اللہ دے گھر سن، پھر ملاں ڈب کے مر جا۔ جس زمانے چ اللہ دے گھر بت ہوندے سن، اس زمانے چ ابو طالب دے گھر بت نہ۔ آئے ہائے، تیرے ہتھ سلامت، تیرے ہتھ سلامت۔ مل کے بولو، اچا بولو، حیدری۔ اللہ زندگی، بسم اللہ کرم، اللہ زندگیاں دراز کرے۔ جس دور وچ خدا دے گھر بت آن، اس زمانے چ ابو طالب دے گھر بت۔ اگر اے ایشو آ رہا ہے، اے دا مطلب ہے پھر ابو طالب دا گھر بتاں تو پاک آئی نا۔ ایک ایسا کافر ہے، جس دور وچ اللہ دے گھر بت ہوندے سن، اس دور وچ اس کافر دے گھر بت کوئی نہ ہوئے۔ اے کم جیڑا نا، میں ہن لمحہ پڑھاں گا انشاءاللہ۔ امام حسین بادشاہ چوکھا دے، سیدہ زیادہ عطا فرمائے۔ تہاڈی داد ہی بڑا انعام۔ خدا کرے کسے ذہن تک میرا جملہ پہنچے۔ جلسہ ہو رہا ہے خدا دا، توحید دا، ابو طالب دے گھر۔ ابو طالب کافر ہے تے کافر دے گھر اللہ دا جلسہ کیوں کرے؟ اے جیڑا بندہ آہدا نا جی، ابو طالب کافر سی، میں یا علی دی قسم ہے، علی دے پیو دی توہین نہیں، خدا دی عدالت تے شک ہے۔ ہاں؟ 70,000 بچہ قتل کرا دیتا ہے فرعون نے۔ نجومیاں دس دیتا ہے، بنو اسرائیل، اس شہر وچ ایک بچہ پیدا ہوئے گا، وڈا ہو کے نبی بنے گا، تیرا تخت و تاج تیرا دشمن ہو کے ختم کر دے گا۔ اس آکھیا، میں بچہ پیدا ہون ہی نہیں دینا۔ یذبحون ابناءکم ویستحیون نساء۔ بچے قتل کرا رہے، بچیاں چھوڑ رہے۔ 70,000 بچہ فرعون قتل کرایا ایک موسیٰ نبی دے شبہے چ۔ ہن پتہ لگے نبی دی قیمت کتنی ہے۔ او مطمئن محل وچ بیٹھے ہیں، اللہ دے امر دے ظہور دا وقت آ گیا۔ میری مراد موسیٰ علیہ السلام دنیا تے آ گئے۔ ہن تسی سمجھو شہر دی صورتحال کی، سارا شہر بچیاں دا دشمن ہے۔ جتھے میرا نہیں رہیا، میں تہاڈا کتھے برداشت کرنا؟ یعنی ایک دوجے دے آپ ہی دشمن ہو گئے نا، فرعون ایدے ال جمے آ کے قتل کرائے جاندے۔ گوانڈن ویکھیا، مادر موسیٰ دے ہتھاں تے بچہ، دوڑ کے گیا، اس آکھیا، فرعون ساڈے مروائے نہیں اوتھے وی۔ انہاں آکھیا، میں تے او عورتاں دی کابینہ بنائی ہے، روز صبح شام ہر گھر چکر لا رہیاں۔ انہاں پچھیا، ہاں بھائی، اس گھر نشاندہی ہوئی؟ انہاں آکھیا، جی، اسی ہن صبح ہو کے آئیاں، اتھے تے آثار ولادت ہی کوئی نہیں، اتھے تے کوئی نہیں، اتھے تے دو ہی عورتاں رہندیاں نے، ایک ماں، ایک بچی اس دی۔ اس آکھیا، جاؤ، بچہ پیدا ہو گیا۔ ہن جڑیاں عورتاں آ رہیاں نے، اے میچور نے، تجربہ کار نے، پروفیشنل نے۔ 70,000 ماواں دی گودی اجاڑ چکیاں نے۔ 70,000 بچہ، یعنی انہاں نوں پتہ ہے کہ جس ماں ال ایک دن دا بچہ ہے، اس گھر دی کیفیت کی ہے، اس ماں دی حالت کی ہے، او ٹردی کیویں، اٹھدی باہندی کیویں۔ ادھروں عورتاں داخل ہوئیاں، ادھروں ممتا تڑپی۔ کلثوم نام ہے جناب موسیٰ علیہ السلام دی ہمشیرہ نے، وڈے نے فرمایا، کلثوم جی امی، لگدے او آ گئیاں نے، اینوں بھائی نوں کسے تے چھپا۔ ایک دن دا نبی۔ جناب کلثوم چا کے ویڑے نکلے، کتھے چھپا؟ آیا گیا کچھ نہ، تندور ویکھیا، اودے چ رکھ کے، اتنا ہی ٹائم آئی، ڈھکن دے کے کھلو گئے، اتنی دیر آ گئے۔ انہاں کہا، ہاں بھائی، کون کون؟ فرمایا، میں تے میری امی۔ کتھے ہی امی؟ اے بیٹھی۔ انہاں دے ویکھن دا اپنا انداز۔ انہاں غور نال مادر موسیٰ نوں ویکھیا، انہاں کہا، کسے بکواس کیتا ہے، اے دے حال تے آثار ولادت ہی کوئی نہیں۔ میں پھر جملہ آکھاں، انا بشر مثلکم دی آڑ لے کے سلطان انبیاء نوں ملا اپنے جیا بشر آکھن آلیا، جتھے توں جمے حال حال پئی ہوندی ہے، جتھے نبی آوے چیکنگ آلیاں نوں پتہ نہیں لگا۔ ہائے۔ چیکنگ آلیاں نہیں بابا جی۔ او تسلی کر کے واپس گئے، انہاں کہا فرعون کسے بالکل جھوٹ بولے ہے، اینی افواہ ہے، اتھے کوئی اسی چیک ہن نہیں کر رہے۔ اے باہر نکلیاں، ممتا تڑپی، کلثوم جی امی بھائی کتھے؟ امی میں چھپا دیتا۔ کتھے؟ تندور وچ۔ اوئے ہوئے، تندور وچ۔ اتھے تے ہن محلے دیاں ساریاں روٹیاں لا کے گئے، مر گئے۔ دوڑی ممتا، سنی کتنی ہو شیعہ، میں تیری فرقیاں نال بحث نہیں کر رہا، تیری شعور نال بحث ہے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، ماں موسیٰ دی آ کے بلدے تندور تو ڈھکن ہٹایا، ایک دن دا نبی انگاریاں چ انج پیا کھیلدا آئی جویں بچہ گلاب دیاں پھلاں چ کھیلدا آیا۔ چا لیا، سینے نال لا لیا تے ایڈے ایڈے موٹے اتھر۔ وحی آ گئی، ماں موسیٰ دی رنی کیوں؟ فرمایا تندوراں واسطے دتا ہی۔ کتھے دے دتا ہی؟ ایتھے شہر ہی دشمن ہی بچیاں دا۔ کتھے میرا زندہ رہنا ہے؟ اس سدوں میں تندوراں چ رکھاں گی؟ فرمایا نہیں۔ باہر نہیں نکلے گا؟ فرمایا نکلے گا۔ کھیڈے نہ کہ کھیڈے گا۔ بولے گا نہیں؟ فرمایا بولے گا۔ میرا اللہ کتھے رہے گا؟ تے دشمن ہی شہر پورا۔ کدے کدے تو مینوں چھپاواں؟ اوہدے گماشتے پئے پھردے نے، اج کل پرسوں ترسوں ویکھن گے، میرا ہی مروا دین گے۔ آواز قدرت ہے، امام موسیٰ دی، توکل میرے تے رکھیں، اللہ میں ہاں، فرعون نہیں۔ تے میں وعدہ پیا کرنا، اللہ۔ نعرہ تکبیر۔ اللہ۔ نعرہ رسالت۔ نعرہ حیدری۔ یار۔ میں وعدہ پیا کرنا، چل تیرے ذہن اچ نہ کھیڈے گا، کوئی گلی چ نکلے گا، کوئی گماشتہ ویکھے گا، او جا کے فرعون نوں دسے گا، فرعون آ کے مروا دے گا۔ جی مالک۔ فرمایا، میں اج دے بعد ارادہ ہی بدل، میں اگر تیرے بیٹا موسیٰ دی پرورش فرعون دے ویڑے چ نہ کراواں، رب العالمین نہ۔ ویڑا بھی اسے دا ہوئے گا، رہے گا اوہدے سامنے، ہتھ لا جے میں اللہ ہی نہ۔ اتھے کیویں پہنچے گا؟ فرمایا، میں پہنچا۔ تو میرے تے یقین رکھنا۔ مالک یقین ہے۔ فرمایا، لکڑی دا صندوق بنوا۔ بن گیا۔ اینوں وچ رکھ دے۔ رکھ دتا۔ ڈھکن بند کر کے نیل وچ روڑے۔ دریائے نیل چ روڑ دتا۔ کتنا توکل آئی خدا تے موسیٰ دی ماں دا۔ عورت ہو۔ توحید، پتر روڑنے مختار بڑے اوکھے۔ روڑ دتا۔ اس دا محل دا اک پاسا دریائے نیل اچ آئی، اتے بالکونی شیڈ جیا بنائی، مین انٹری اس دی خشکی دی طرف ہوئی۔ کدی کدی پچھلے پاسے بیٹھ کے تو شیڈ تے ہوا خوری کردا ہی، دریائے نیل دیاں لہراں نال شر شر ٹکراندیاں نے، اس سرگوشیاں چ بہہ کے انجوائے کردا ہے۔ اج اس بالکونی تے ریور سائیڈ تے آپ نہیں بیٹھیا، اس دی بیوی جناب آسیہ بنت مزاحم سلام اللہ علیہا، یعنی عالم نسوانیت اچ حوا سلام اللہ علیہا تو لے کے اج تک جڑیاں چند عظیم مستوراں آئیاں نے، انہاں چوں اک اے وی بیوی ہے۔ مریم، آسیہ و حوا، اس پائے دی خاتون۔ میں ابو طالب پڑھنا چاہنا۔ کافر سی ابو طالب، جواب دے کے اٹھنا ہی، نہیں تے قبر تنہائی آ، موت یقینی۔ محشر سختی تے ماں پتر کو نہیں جمیا۔ کل جڑا حسین دے نانے تو باہروں باہر جنت ٹر۔ شفاعت آمنہ دے لال کرنی ہے۔ کیڑا منہ وکھائیں گا ملاں دی من کے؟ میں کہیا، میرا اللہ، تو بادشاہ ہے، اوقات کوئی نہیں، ویسے سمجھ کوئی نہیں آئی، ایڈے وڈے کافر دے گھر ایڈی وڈی آسیہ مومنہ بیوی بنا دتی ہے۔ مالک جوڑ تے ویکھ۔ او فرمایا، تو میرے رازاں نوں کی جانے، اللہ اعلم حیث یجعل رسالتہ، مینوں بڑا پتہ ہے میں اپنے رسول نوں کتھے رکھنا۔ مالک سمجھ نہیں آئی، فرمایا، میں سمجھانا۔ فرعون چاہندا ہے کہ میں موسیٰ قتل کراں، میرا دل ہے موسیٰ فرعون دے ویڑے پرورش پائے۔ فرعون کافر ہے، موسیٰ نبی ہے، کفر نجاست ہے، نبوت عصمت ہے۔ اگر اس دے گھر موسیٰ وڈیاں ہونا ہے، کھیڈنا شیڈنا، چانا وی تے کسے ہے نا، کھڈانا وی تے کسے ہے۔ جی مالک۔ فرمایا تے او کافر ہے فرعون، جے کافر جھولی چ پا کے موسیٰ نو کھڈائے، چائے، سوائے، میں اللہ ہی نہیں رہندا۔ کیوں؟ عنکم الرجس۔ کافر دی جھولی چ موسیٰ کھیڈے، میں اللہ نہیں رہندا۔ پھر میں آسیہ نو مومنہ بیوی بنا کے پہلے بھیج دتا ہے، چانا وی آپ ہی، کھڈانا وی آپ ہی۔ اے کافر دے ہتھ نہ لگن دیں۔ ملا، میں حیران ہاں، جیڑا موسیٰ میرے رسول دا نوکر نبی ہے، اک پسینے دے قطرے نالوں موسیٰ بنی، مصطفیٰ دی پیشانی دے پسینے دے اک قطرے دا نام موسیٰ ہے۔ جیڑا موسیٰ دی واری احتیاط کردا ہے کہ فرعون کافر دی جھولی چ نہ کھیڈے، او موسیٰ دے سردار محمد دی پرورش ابو طالب جے کافر کولوں کیسے کروا؟ اگر ابو طالب کافر سی، موسیٰ دی واری چیتا ہائی۔ میں جلدی چ نہیں جملہ آ گیا، یعنی رعایا نبی دی واری اللہ احتیاط کیتی ہے۔ چھوٹے جے نبی دی واری اللہ نو چیتا آئی، تے جڑا سید الانبیاء آئی، وجہ وجود کائنات، آمنہ دے لال دی پرورش ابو طالب کافر دی جھولی چ کیویں کرواندا؟ اے جڑا پیا دا نا ابو طالب کا۔ اچھا چلو۔ او چلو، چلو۔ ایک صلوات بھیجو بھائی آل محمد دی ذات۔ او میرا خیال ہے، تسی میرے حال، تسی میرے حال۔ تو پھر موسیٰ دی واری احتیاط ہے، مصطفیٰ دی واری۔ جیڑا پیا دا ابو طالب کافر سی۔ او پھر ابو طالب تے اعتراض نہیں کر رہیا، خدا دی عدالت تے اعتراض کر رہیا۔ اللہ پھر عادل ہی نہیں رہندا، نبی دی پرورش کافر کول کروائے۔ پھر جناب ابو طالب سایہ بن رہے نے، جناب ابو طالب کفار و مشرکین تو بچا رہے نے۔ اگر کافراں نو منہ مار رہے تو ذات ابو طالب دا مار رہے۔ اے تہانوں پتہ ہے جس لے ہجرت دا حکم آیا، ادن آیا جدن جناب ابو طالب وفات پا چکے۔ جد تک ابو طالب زندہ رہے نے، ہجرت دا حکم ہی نہیں آیا۔ عام الحزن، غم کا سال، چل تیرے تے فیصلہ مک گیا۔ کافر دی فوتگی تے نبی پورا سال سوگ کیوں منایا؟ ہائے ہائے ہائے۔ عام الحزن، غم کا سال، جس دی وفات تے رسول سال غمگین رہے، اس ہستی دا ناں ابو طالب ہے۔ کافر دے مرن تے نبی پریشان نہیں ہوندے۔ پھر وحی آ گئی، لے میرا محمد، اج تو مکہ چھوڑ دے۔ او چھاں، او سائبان اتر گئے۔ ہن انہاں دے جھاکے لہہ گئے۔ انہاں جناب میٹنگ کیتی، انہاں ہر قبیلے دا اک اک بندہ چنیا، لات و منات تے ہتھ رکھ انہاں قسماں چائیاں، تلواراں تیز کر لو، راتیں سونا تاں جے ایدا سر لاہ کے محمد ابن عبداللہ دا۔ اے ساڈے خداوند برا بھلا آکھی جان، او ٹر گیا ہے، جدا منہ ماردا ہی۔ اگے وی یتیم ہے تے ہن بے وارث۔ انہاں قتل دا ارادہ اس واسطے کیتا ہے کہ اک بندے تے قتل نہ پوے، ہر قبیلے تے پوے۔ یعنی یہ سمجھو قتل گوگل ہو جائے، پتہ ہی نہ لگے۔ اے جس حویلی چ نبی پاک سوندے سن، اے حویلی ابو طالب دی۔ سرکار فوت ہو چکے نے۔ وحی آ گئی، میرا محمد مکہ چھڈ۔ ہنگامی میٹنگ کیتی میرے پیغمبر نے، جڑے چار مسلمان انہاں نے فرمایا، لو میں ٹر چلیاں مکہ چھڈ کے۔ کتھے؟ یثرب۔ حکم خدا دے تحت، موت دے ڈر تو نہیں۔ تے اللہ میں آکھیا، توں ٹر جا، اپنی جگہ کوئی اپنے جیہا سواں جا۔ کون ہے میری جگہ تے میرا؟ انہاں آکھیا، جی واہ یا رسول اللہ، موقع لب گیا۔ اسی، دوجے آکھیا میں، تریجے آکھیا میں۔ فرمایا، گل سن لو، کاہلے نہ پوو، میں نبی آں، عادل آں، گل اولے چ نہیں رکھنی۔ اج میرے بستر تے سونا صرف سعادت نہیں، نال شہادت وی۔ قتل ہون دا خطرہ جے، انہاں تلواراں تیز کیتیاں نے، قسماں چائیاں۔ انہاں آکھیا جی فیر ایہو جہا ڈینجرس بستر نہیں چھڈنا چاہیے۔ تے ادھے تے کوئی وی نہ سمے۔ فرمایا نہیں، اس آکھیا کوئی سمے۔ انہاں آکھیا جی فیر بندہ نہ مرواؤ، بادشاہ بستر لپیٹ کے تے رکھ جو۔ فرمایا نہیں، وچھیا رہے بھائی۔ انہاں آکھیا جی فیر آخری مشورہ ہے، اتے چادر پا دیو تے تسی۔ مبلغ اعظم ایتھے پہنچے جتھے میں پہنچیا شب ہجرت۔ متار لئی تے بندہ اتھوں ملنگ اٹھیا، اس آکھیا ملاں ہن ڈنڈی نہ مار۔ تے سرکار بڑی عزت کردے ہن ملنگاں دی۔ کے ملنگ جی آخنا چاہیے؟ اس آکھیا ہن فیر دس کے جانا ہی، نبی بستر لپیٹ گئے یا وچھا گئے؟ فرمایا وچھا گئے۔ اس آکھیا سپیکر تے منہ عوام نو دس، اے وچھانا سنت ہے، لپیٹ کے لے جانا سنت۔ ہائے ہائے ہائے۔ بستر وچھانا سنت ہے، لپیٹ کے لے جانا سنت ہے۔ کون ستا ہے بستر تے؟ ابو طالب دا پتر۔ تریوے واری فرمایا، ہاں، کون؟ انہاں آکھیا، انا یا رسول اللہ، میں ہی سونا جی۔ اور پھر ستے علی دشمناں دے شہر وچ، انجے سمجھو طالبان دے شہر وچ ماتمی ہو کے سونا جیڈا ہو۔ مشرکین و کافرین مکہ نے ستا ہی اس دن۔ چلو بابا ہوراں دا جملہ میں ضائع نہ کراں، قرآن دی قسم ہے، کوئی میرے کولوں پچھے تے دو سپر طاقتاں پلاننگ کر کے صلاح نال سمایا ہے۔ اللہ اور مصطفیٰ، دو سپر طاقتاں۔ توحید مصطفیٰ نو آکھے تیری موڑدا نہیں تے ستا اج تک نہیں۔ لا تأخذہ سنۃ ولا نوم، جس نو نیند اور اونگ نہ آوے او میں ہاں، ستا ہے وی کدے نہیں۔ انہاں آکھاں سمے میری توحید تے بچے نا۔ ہائے ہائے بھائی، مہربانی جڑے جملے تے، شکریہ بھائی اس جملے تے جنہاں داد دتی۔ حیدری۔ اللہ۔ یا۔ یا علی، علی زندہ باد۔ مردہ باد۔ اللہ، بہت شکریہ۔ پھر علی سو گئے۔ انہاں نوں شک کہ نبی ستے۔ انہاں جناب قسماں چائیاں نے، پورے مکان دا گھیراؤ کیتے ہے، رات ادھ توں ڈھل گئی۔ انہاں آکھیا، اج اٹھدا کونی، نماز شماز اج کونی، تہجداں کے بڑیاں پڑھدا سی، اج تے پاسا وی نہیں پیا پھردا۔ میں رکیا اس واسطے، میں بولیا نہیں۔ اگر مورخ کولوں پچھو نا علی دا حلیہ قد کی ہے، تے او بغض علی چ کے لکھدے نے، نبی پاک دا قد وڈا سی، علی دا نسبتاً چھوٹا سی۔ پنڈلیاں باریک، بازو چھوٹے، پیٹ وڈا، گردن وچ وڈی۔ علی دا حلیہ۔ قاری جان محمد کمالی علیہ دا بابا جی، میں بڑا جملہ یاد ہے۔ او فرماندے نا، بھلا ملا علی نو ولی من نہ من، پہلوان تے من نا۔ اے حلیے پہلواناں دے ہوندے نے۔ مہربانی۔ انج تے حلوہ خور ملا ہوندے نے، علی تے شیر خدا مرد میدان نہیں، پہلواناں دے انج تے حلیے نہیں ہوندے۔ چل تیرے تے فاصلہ رہ گیا، سنی شیعہ تو بالا تر ہو کے جج بن کے فیصلہ کر دے، 7 فٹے بندے دے بستر تے 5 فٹا سوان دے۔ تے دوروں نہیں پتہ لگ جاندا، اگے لما ستے آئی تے ہن چھوٹا ہے، تے جے ویکھن والا ہی دشمن ہوئے تے۔ مشرکاں دا ساری رات بھلیکھے پینا اس بات دی دلیل ہے، جیڈا قد مصطفیٰ دا ہی، اوڈا ہی قد علی مرتضیٰ۔ جس کروٹ نبی سوندے سن، اسے کروٹ علی سوندے۔ بلکہ میرا تے اتھوں تک عقیدہ ہے، جیڑا نور مصطفیٰ دے چہرے چوں نکلدا سی، اوہی نور شیر خدا دے چہرے۔ جی، تائیں تے ساری رات انہاں آکھیا، مارو اس نوں، اٹھدا ہی نہیں پیا۔ بسم اللہ، ایک صلوات بھیجو بھائی، آل محمد۔ بسم اللہ بھائی جان۔ پیر محمد حسین شاہ جی، اللہ زندگی صحت نال دراز فرماوے، سفر بے خطر ہون۔ بہت شکریہ، بڑی مہربانی، بڑا لمبا سفر کر کے۔ تے ایس دور ہی جڑا تھوڑا روڈ ہے نا، پنڈیوں دن گلی والا، ایتھوں تک انج ہے جے بندہ پل صراط توں لنگھ کے جنت جائے۔ اوکھا کم۔ اے ڈبل شکریہ بھائی پیر جی، بہت شکریہ، اللہ زندگی دراز کرے۔ میں صدقے ہوواں۔ انہاں آکھیا، مارو۔ اٹھنا اس کونی، جاؤ اندر۔ دو بندے انہاں اندر بھیجے، باقی مکان گھراؤ کیتے۔ انہاں دونوں نے تسلی دتی۔ پہلی گل اے، جاگدے کونی پے۔ تے جے اٹھ کے نسے وی، اسی باہر کھلوتے ہیں۔ تے جے جاگ جائے تے ڈرنا شرنا کونی، جے 40 سال اس گزارے نے، اس اج تک سوٹی کسے نہیں ماری۔ اوئے نہیں کدی کسے دی۔ تے تگڑے آؤ کہ دو تسی، ایک نے جا کے کملی لانی ہے، دوجے تلوار مارنی۔ پلان اے کہ ایک چادر لائے گا، دوجا اے ایتھے اس تلوار رکھی، مار دینا۔ او جناب گئے جس کملی، کملی سمجھ دے ہو؟ چادر۔ مزمل، مدثر۔ مزمل معنی کملی والا، مدثر معنی چادر والا۔ تسی کملی والے دی نعت سنی ہے، چادر والے دی کیوں نہیں؟ مزمل دیاں نعتاں نے، مدثر دیاں کیوں نہیں؟ میں تین ٹیکنیکل پرابلم دساں ملاں دا۔ کملی تھلے کلا ہوندا ہے، چادر تھلے پنج ہوندا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ مہربانی۔ انہیں او جس کملی لانی ہے، انہیں لا لئی، جس تلوار مارنی، او اودے ہتھوں ڈگ پئی۔ انہاں دے ذہن وچ بلیو ہے، بڑے ریلیکس ہو کے آ رہے نے۔ آمنہ دا لال ہے اگے تے اس کدی کسے نے۔ او جلے چادر لائی تے او ہلیان کلی رحمت دے اگے شیر خدا۔ حیدر، پھاڑنے والا، حیدر۔ فاتح خیبر۔ او جس آمدیں کافراں دا تھرمامیٹر پہلے دن پنگوڑے چ دو ٹکڑے کر دتا۔ اگے انبلیویبل، شیر خدا، وجہ اللہ ہی چہرہ۔ عین اللہ ہی نظراں آلی کھولیاں، ویکھے غازی دا بابا، ماں پتر ہی کونی جمیا جیہڑا دوہاں پیراں تے کھلو جائے۔ عین علی آؤ، کون ہو؟ کدے آئے ہو؟ ٹھٹھمبر۔ تلوار ڈگ پی، ملک ساجد رکن والے جملہ، پیر جی، اے داد ملک دی ہے بھائی، اوہدی قبر تک جائے، جتھے وی پڑھے اوہدا ناں لے کے پڑھے۔ او ٹھٹھمبر گیا، امیر المومنین، کون ہو؟ کدے آئے ہو؟ اس آکھیا جی میں او نکے نوں دم کرانا ہے، وڈے شاہ ہوری کیتا۔ میں صدقے ہوواں، نکے نوں دم کرانا ہے۔ بولو بھائی، وڈے شاہ۔ چل دفع وڈے شاہ، میں دیکھ کے انہاں آکھیا جی میں پچھنا ہی ہاں، ٹھیک سمو۔ تلوار اوتھے ہی ڈگدے اٹھدے آندے، دیوار تو پار چھال ماریا۔ انہاں آکھیا، شاباش اے، مکایو کم۔ انہاں آکھیا، شکر کرو، اپنا بچا کے لایا۔ کے مطلب؟ اس آکھیا، کوئی نہیں جی اوتھے۔ تے کون ستے؟ انہاں آکھیا، ابو طالب دا پتر۔ او کدھر گئے؟ او ٹر گئے۔ کتھے؟ انہاں آکھیا، یثرب۔ ساریاں دے بچے مر گئے، تلواراں ڈگ پئیاں، گلی چ کوئی او پے، کوئی او پے، سر تے ہتھ، اجڑ گئے، مر گئے، ککھ نہیں سو چھڈیا۔ توں آکھے ہی امانت دی رکھ میری وی آ، توں میں آکھے ہی اے کمائی کیتی جے، ساری زندگی دیاں کمائیاں اودے کول رکھیاں جے، گیا جے تے امانتاں وی لے گیا جے۔ او مر گئے، اجڑ گئے۔ قتل محمد بھل گیا، اپنی اپنی امانت دی پے گئی، سر تے باہواں، زندگی دی پراپرٹی اودے کول رکھی گئی، ہر شے لے گیا۔ پیر جعفر شاہ جی، یا علی دی قسم ہے، میرے رونگٹے پہ کھڑے ہوندے نے۔ بندہ ہن نہیں بولے گا، میں شکایت کراں گا رسول دی کچہری۔ یا رسول اللہ، میں تیری گل کیتی، بول سکدا ہی، گونگا بھی نہیں تے کیوں نہیں بولیا؟ کافر، مشرک، ملحد، بے دین، سر تے باہواں رکھ کے، میں وی اجڑ گیا، میں وی اجڑ گیا، میرا وی سونا، میری وی چاندی، میرے وی درہم۔ گلاں پے ہوندے ہن، انہاں وچوں ایک بڈھڑا کافر اٹھیا، کھنڈی تے ہتھ رکھیا، اس آکھیا، کھلو جو، کھلو جو، میں قسم چانا لات و منات و عزیٰ دی، محمد دنیا چھڈ سکدا ہے، امانت وچ خیانت۔ آئے ہائے، آئے ہائے، میں صدقے ہاں۔ دنیا چھڈدا ہے۔ اللہ مہربانی بھائی۔ الفضل ما شہدت بہ الاعداء، فضیلت او جیہدی گواہی غیر وی دیون۔ انشاءاللہ ہن میں تھوڑا ہی پڑھاں۔ امام حسین چوکھا دے۔ گواہی او جیہدی غیر وی دے۔ کافراں وچوں بڈھڑا کافر پیا دے، اس آکھیا، میں اینوں اوتھوں لے کے 40 سال تک منٹ منٹ ویکھیا ہے۔ میں قسم چانا لات و منات دی، کافر پیا دے۔ دنیا چھڈ دے عبداللہ دا پتر، امانت وچ خیانت نہیں کر۔ انہاں آکھیا، کر گئے، ٹر گئی، نال امانتاں لے گئی۔ چھ مگوئیاں پئیاں ہوندیاں، مکے دیاں وادیاں چ اعلان گونجیا۔ مکے والو، میں علی ابن ابی طالب ہو رہا۔ جس جس امانتاں میرے آقا نوں دتیاں نے، او امانتاں میرے حوالے کر گئے نے۔ جدی جدی ہے اپنی لے لو، کل میں وی ٹر جانا جی۔ اے شکر ہے، ساہ وساہ ہے۔ اعلان انہاں آکھیا جی، او علی کی۔ نیویں نیویں ہو کے شرمندگی وی اندروں، ہن لفظاں دی ویڈیو ہے ذاکری۔ شرمندگی تے نیویں نے، او شاہ جی، او اعلان تسی کیتا ہے؟ فرمایا، میں کیتا ہے۔ امانتاں ساریاں دے گئے جے؟ فرمایا، ساریاں دے گئے۔ تے او کولے ہی نے نا؟ فرمایا، کول نے۔ تے لبھ جان گیاں؟ فرمایا، لبھ جان گیاں۔ اک وچوں بولے، انہاں آکھیا، زیادتی کیتی نے راتی، انہاں نوں اسی بڑا ماریا تے او انج نہیں کرنا چاہیدا شاہ جی۔ تے او ساڈے وچوں نہ ہن۔ فرمایا، کوئی گل نہیں، کی ہویا؟ او پچھنا ہے جی، پھر امانتاں۔ فرمایا، سونے تے مہر ہے، اج لو، کل لو، میدان محشر تک دیندار۔ نہیں جی، ہن چاہیدی۔ فرمایا، ہن لبھ جاندی۔ انہاں آکھیا، جی دیو۔ فرمایا، دے دینے آں۔ تے اس آکھیا، سرکار، او کوئی لسٹ وی دے گئے جے امانتاں دی؟ فرمایا، نہیں۔ کونی نے دتی؟ فرمایا، انہاں بنائی کونی۔ کونی سرکار بنائی؟ فرمایا، لسٹاں او بناندا ہے جنوں ہذیان دا خطرہ ہوئے۔ آئے، آئے ہائے۔ جنوں بھلن دا۔ فرمایا، او تے لسٹ بناندے کونی۔ اچھا، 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 اچھا۔ پھر دا مطلب ہے تانوں کونی پتہ۔ کس دی کس دی کتنی ہے؟ فرمایا، تسی ہے نا، تہانوں پتہ ہے نا؟ جی، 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 سانوں تے پتہ ہے۔ تے فرمایا، لے لو، دیو جی۔ فرمایا، میں باہر بیٹھا ایس کمرے وچ، ساریاں امانتاں پئیاں جی، اک اک جانا جی، اپنی اپنی آرام نال لو تے باہر آ جاؤ۔ تہانوں تے پتہ ہے نا اپنی امانت؟ انہاں آکھیا، جی، سانوں تے سارا پتہ ہے، ساڈی تے زندگی دی جمع پونجی۔ فرمایا، جاؤ، میں اتھے بیٹھے۔ اے انہاں اک کھڑپینچ نے، اک ہوندے نے کھڑپینچ، اک ہوندا کھڑپینچاں دے کھڑپینچ۔ او اک غریب آدمی آئی، او اٹھیا، او جیڑا انہاں وچوں کھڑپینچ آکھیا، چل، ماشا سونا نہیں تے کال پئی ہے، ساڈا 5-5 کلو گانی سیٹ وی میرا وچ ہی ہے، چل پچھے ہو۔ او انہاں دا وی کھڑپینچ ہے۔ او غریب پچھے ہو گیا۔ تے اوتھے جا کے نا، او پھر واپس، اس آکھیا، اس کول چادر کپڑا ہے؟ اکی آکھیا ہے، اس آکھیا دئیں۔ او پہلے خالی ہتھ ہی، ہن چادر لے کے اندر وڑ گیا۔ او اندر ٹر گیا۔ اک کافر پریشان ہو گئے، مطمئن صرف حسین دا بابا۔ قسم یار، نفس مطمئنہ دا باپ علی۔ مطمئن بیٹھے۔ او 10 کو منٹ گزرے تو انہاں وچوں کافر ہو۔ فرمایا، بھائی خیر ہے؟ انہاں آکھیا، جی، کے دسیے؟ یا علی، دسن تے دل نہیں ہے، ساڈے وچوں ہی ہے تے چنگا نہیں۔ اسی قافلے لٹنے آں، اے سانوں لٹدا۔ تے پھر اس آکھیا، جی، او ٹر گیا تے چادر بھی لے گیا۔ تے فرمایا، اپنی تلاش۔ انہاں آکھیا، جی، کوئی نہ تلاش تلوش، سانوں پتہ ہے نا کی۔ تے بادشاہ اس رڑیاں کڈ دینیاں نے، ساریاں چا لینیاں۔ علی فرماندے نے، بدگمانی نہیں کری دی، اپنیاں تلاش کر رہے۔ انہاں آکھیا، جی، کوئی نہیں۔ او جڑی چادر لے کے سن سارا پتہ۔ 20-25 منٹ گزرے، کتنی داد ہے، پیر جعفر شاہ جی، جملے دے بعد میں تولاں گا۔ اخیر انہاں دی پریشانی ویکھ کے انہاں آکھیا، شاہ جی، اٹھو تے سہی، بولیاں بادشاہوں، ویکھو تے سہی، انج چوراں کے چاہیدیاں امانتاں۔ علی فرماؤ، انہاں آکھیا، جی، کوئی چا، ساریاں پا لئیاں۔ علی آدھے، پھر آؤ سارے نال۔ یا علی دی قسم، اس چادر وچھائی ہے، ساریاں امانتاں دی گڈڑی بنائی ہے، دوہاں ہتھاں نال ٹل پیا لاندا ہے۔ 1 انچ وی گڈڑی نہیں اٹھدی، سر دا پسینہ پیراں چوں نکل رہا ہے۔ علی آدھن، کے بنے؟ آدھا، جی، چویندی نہیں۔ تے فرمایا، اپنی نو ہتھ پائیں تے چویوے نا۔ ہائے، ہائے، ہائے۔ اپنی نو ہتھ لائیں تے چویوے۔ اس آکھیا، جی، کے مطلب؟ فرمایا، اینے میرے حوالے کر کے نہیں گئے۔ میں تہاڈے جیہا نہیں، میں اوہدے جیہا۔ او جڑا میرے حوالے کر گیا، نہ تسی بولنا ہے، نہ میں بولنا ہے۔ تے پھر پتہ کیویں لگے؟ فرمایا، میں اولو الامر علی ہاں، میں امر کراں گا، امانت بولے گی۔ میں کس دی ہاں، میں کتنی ہاں، میں کتنی ہاں۔ امانتاں نہ بولن تے میری ماں میرا ناں حیدر کرار کے۔ میں پڑھنا کی چاہنا؟ میں نتیجہ کی دینا چاہنا؟ پیر ہوری آ گئے، میں نتیجہ دے۔ کون ہے مصطفیٰ؟ دو مخالف پارٹیاں دا مشترکہ امین، دو دشمن پارٹیاں دا سانجھا امین مصطفیٰ۔ دو اپوزٹ پارٹیاں کون نے؟ ایک توحید، ایک مشرک۔ یعنی کتنا بڑا ہے میرا نبی۔ مشرک امانت رکھن لگا ہے تے انہوں مصطفیٰ تو وڈا امین نظر نہیں آیا، خدا امانت رکھن لگا ہے تے۔ دو مخالف پارٹیاں دیاں امانتاں نے میرے نبی کول۔ مشرک دی سونا چاندی، اللہ دی امانت دین اسلام۔ ساڈا اختلاف کی ہے؟ اسی سنی شیعہ کتھوں ہاں؟ او ڈیوائیڈر پوائنٹ کیڑا ہے جتھوں اسی نکھڑنے ہیں؟ پوری گفتگو بھول جاؤ، اے محنت جملہ نہ بھولو۔ خدا واسطے نتیجہ لے کے اٹھو، میں بہت تھوڑا مصائب پڑھ کے پیر دے حوالے میں بات کروں۔ ساڈا اختلاف مشرک دی امانت سونا چاندی دے بارے نہیں۔ ساڈا اختلاف ہے کہ جڑی اللہ دی امانت دین اسلام نبی کول ہے، او دنیا چھوڑن تو پہلے کسے دے حوالے کر گئے نے یا امت تے چھڈ گئے نے، میرے بعد جیڑا چنگا لگے وارث بنا لے۔ اے تہاڈا اختلاف ہے، ہتھ بنھنا کھولنا اختلاف نہیں۔ 10 منٹ پہلے، 10 منٹ بعد روزہ کھولنا اختلاف نہیں۔ ماتم تراویح اختلاف، اختلاف ہے کہ نبی دین اسلام دا وارث کس نو بنا کے گئے نے یا امت دے حوالے کر گئے نے، اجماع کر کے جڑا چنگا لگے بنا۔ ساڈے سنی بھائی آدھن جی نہیں، او امت دے حوالے کر گئے نے، میرے بعد جیڑا چنگا لگے اس دین دا وارث بنا لینا، میں ٹر چلیاں، پھر اجماع امت کر کے انہاں وارث چن لے۔ شیعہ آدھے نے جی نہیں، اے نبی تے واجب ہے۔ دین دا وارث بنا کے جائے، اور بنا کے گئے نے۔ غدیر خم دے چوک تے 1.25 لکھ مجمع حاجیاں دے وچ فرما گئے نے، "من کنت مولاہ"۔ اے تہاڈا اختلاف۔ اگر امت تے چھڈ گئے نے، شیعہ ضد چھوڑ دے، سنیاں نال رل۔ اگر نبی وارث بنا گئے نے تے سنی ضد چھوڑ دیو پلیز۔ دنگا و فساد حل نہیں۔ افہام و تفہیم، یا من لو یا منا لو۔ لو جناب، نتیجہ سنو، ایڈا لمبا وڑا میں ماریا اے نتیجہ دین واسطے۔ میرا سنی بھائی، میں ذاکر نہ سمجھی، میں تیرے نبی دے خاندان وچوں، میں سید سمجھی۔ جھوٹ بولاں، میرا وارث ایتھے مینوں موت دے دے۔ ڈنڈی میں نہیں ماراں، کرنا اتنا ہے جتنا میرا شعور ہے۔ دو امانتاں نے میرے مصطفیٰ کول، مشرک دی سونا چاندی، اللہ دا دین۔ اختلاف کی ہے، وارث بنا کے گئے نے یا اینجے چھڈ گئے نے، بعد وچ وارث بنا لو۔ جا فیصلہ توں کریں، جرح میں کرنا، جج توں بن جا۔ کل پیغمبر دے سامنے پھر اٹھنا ای، حسین دے نانے شفاعت نہ کیتی، میں اگے بھی دسیا ہے، کسے بندے پار نہیں لنگھنا۔ قرآن تے ہتھ رکھ لے، اپنے ضمیر کول پچھ لے، جیڑا مصطفیٰ مکہ چھڈن لگیاں مشرک دی امانت سونا چاندی بغیر وارث دے نہیں پیا چھڈدا، او دنیا چھڈن لگیاں اللہ دی امانت دین بغیر وارث دے کیویں چھوڑ گیا؟ بہت شکریہ، بہت شکریہ۔ جیڑا اتنا عادل ہے، اتنا محتاط ہے، مکہ اک رات واسطے چھڈیا ہے تے مشرک دی سونا چاندی کسے دے حوالے کیتے بغیر نہیں پیا جاندا۔ دنیا چھڈن لگیاں خدا دا دین اینجے کسے دے حوالے کیتے بغیر جا سکدا؟ اے پھر نقص تیرے مصطفیٰ تے آ جائے گا۔ ایڈی پاکیزہ امانت اینجے چھڈ گیا۔ مشرک دی امانت وڈی ہے یا خدا دی امانت وڈی؟ اگر میری قسم تے یقین کریں، لا الہ الا اللہ محمد رسول اللہ، تو اتنے کلمہ پڑھیا، میں بھی اتنے ہی پہ پڑھنا۔ میں کلمے دی قسم ہے، مکہ چھڈن لگیاں مشرکاں دی امانتاں بھی ابو طالب دے پتر نوں دے کے گئے۔ دنیا چھڈن لگیاں اللہ دی امانت دین بھی ابو طالب دے حوالے کر۔ یہی وجہ جلے دین تے اوکھی بنی ہے۔ مدینے ساریاں دے گھر کھلے رہے نے۔ اے جڑے 40 گھراں نوں جندرا پہ لگدا ہے، ابو طالب دی حویلی۔ باقیاں دے جوان پتر ستے رہے۔ اس ویڑے چ 4 سالاں دی معصومہ کیوں پئی ٹردی؟ باقیاں دے مرد کوئی نہیں نکلے۔ جیڑی مستور 18 دناں دا پتر چا کے پئی ٹردی ہے، او نونہہ ابو طالب دی ہے۔ اگر اس گھر دا دین نال کوئی تعلق نہیں، یہ وارث ہی نہ، باقی پھر کتھے گیا؟ جیڑا 72 جنازہ نکلیا ہے، وہ ابو طالب دے ویڑے چوں نکلیا۔ جیڑیاں چھتیاں شہراں چ ننگے سر پھرائیاں گئیاں نے، وہ نونہاں ابو طالب دیاں نے بھائی۔ 21 رمضان، شہر کوفہ، 40 ہجری، حویلی امیر المومنین، دار امیر، ظاہری زندگی دی آخری رات ہے۔ پیشانی زخمی ہے، پترا ماما نما پٹی بنھی ہے، پورے جسم زہر سرایت کر چکے، حکیم دس دتا کوئی نہیں بچنا۔ پتر دھیاں علی اپنے حجرے چ بلا لے۔ فرمایا، ساری اولاد میری گل غور نال سنو۔ دعوت ذوالعشیرہ ہی، شہر مکہ ہی۔ آمنہ دا لال فرمائی، کون ہے دین وچ میری مدد کرن والا، میرے دین دی حفاظت؟ ترے واری اٹھ کے میں ہی آکھئی، انا ناصرک یا رسول اللہ، اللہ دا رسول، میں دین بچاؤں۔ میرا پتر، میں وعدہ دین بچان دا 40 ہجری 21 رمضان تک نہیں کیتا، قیامت تک۔ 40 ہجری 21 رمضان اج تک میں بچا کے لے آیا۔ میرا پتر، دعوت ذوالعشیرہ توں فتح مکہ تک 23.5 سال نے۔ میں علی نوں قسم ہے اپنے خالق اللہ دی، 23.5 سال تلواراں چلا کے جتنے میں بندے مارے نے، اپنا اک وی ذاتی دشمن نہیں ماریا۔ یا خدا دے دشمن یا مصطفیٰ دے دشمن۔ میرا پتر، میرے نال وعدہ کرو تاکہ مطمئن جاں، میرے بعد کون ہے جڑا دین قیامت تک بچائے؟ پتر، دھیاں، اولاد علی بولے، بابا اسی بچاں گے۔ فرمایا، نہیں، میں مطمئن جانا ہے۔ بابا کیویں مطمئن جاندے ہو؟ فرمایا، میں نگاہ امامت نال ویکھنا، دو جگہ ایسیاں نے، دو محاذ ایسے نے جتھے دین نوں بہت زیادہ خطرہ ہے۔ اک محاذ دا ناں کربلا ہے، اک محاذ دا ناں شام ہے، جتھے قریب ہے کہ دشمن غلبہ پا جائے۔ میں وعدہ قیامت تک کیتے ہے۔ بولو میرے نال، کون کربلا چوں دین بچائے، کون شام چوں؟ کربلا سر دتیاں بچنا جے، شام خطبہ پڑھیاں بچنا۔ سراں دی واری آئی تے علی دے پتر بولے، بابا کربلا جانے اسی جانیے، تیری قسم اسی نسلاں مکا لاں گے، اسی گودیاں آلیاں دے سر دے دیاں گے، اسی بابا تیرا دین تے آنچ نہیں آون دیاں گے۔ کربلا جانے اسی جانیے۔ پتراں دی گل مکی، جیڑی کدی نہیں بولی، او بول کے آدھی، بابا پھر شام جانے میں جانا۔ مرحبا، مرحبا، آفرین بھائی، آفرین۔ ہن ذرا میرے ال ویکھو تے تاں زیادہ سمجھ آئے گی۔ اے علی دی چارپائی ہے۔ علی شہنشاہ دے قدم لمبے نے، ادھے بیٹھے نے علی تے ادھے لیٹے نے۔ کنڈ آلے پاسے حسن امام سینے دی ٹیک بابے دے کنڈ نوں دتی ہے۔ علی بیٹھے، قدم مبارک لمبے۔ ایتھوں عالیہ بولے، بابا پھر شام جانے میں جانا۔ علی آدھن، کون بولی؟ حسن آدھن، تیری شرم آلی دھی بولی۔ زینب؟ جی بابا۔ کتھے؟ اے تہاڈی کنڈ پچھے۔ فرمایا، اس نوں آکھو میرے سامنے آوے۔ بھراواں رستہ دتا، عالیہ اوتھے آ کے کھلوتی۔ لفظ ہوندے نے مصائب دے، پہلی واری علی دھی دا رج کے قد ویکھیا۔ تیری ہائے تو صدقے، تیری، یا میں انج آکھاں بابا جی، درداں دے قرآن دی سورہ یاسین علی پہلی واری تلاوت کیتی۔ برقعے چ کھلوتی ہے، گھر اپنا، بھرا اپنے، حجرہ اپنا، برقعے چ آئی۔ علی اکھاں بند کر لئیاں۔ فرمایا، بیٹا، توں آکھیا شام وچ، بابا میں بچاں گا۔ بابا تسی نہیں رونا، وعدہ ہویا، نسلاں مکا دیاں گے اساں۔ فرمایا، بیٹا پھر مینوں مطمئن کر۔ اتھے خطبہ پڑھنا ہے، بابا میں پڑھ لاں گی۔ فرمایا، میں تاں دنیا چھوڑنی، مینوں مطمئن کر۔ بابا کس طرح مطمئن ہوندے ہو؟ فرمایا، مینوں قرآن سنا، میں تیرا لہجہ سناں، مینوں پتہ لگے کل میرے لہجے چ پڑھنا پیا تے پڑھ لئی۔ کھلوتی آئی، بیٹھ گئی۔ بیٹھن دی حالت یہ ہوئی کہ عالیہ پاک سین زمین تے بیٹھ گئے، بابے دے چارپائی تے ہتھ رکھ لے، چہرہ مبارک بابے دے قدماں دے برابر آ گیا، آپ زمین تے بیٹھ گئے۔ برقعے دے اندروں پیو دے پیر چمے، بابا، اج ہی قرآن سن لاں جے؟ فرمایا، بیٹا، زندگی دی تے آخری رات ہے۔ فرمایا، بابا، اک منوا لو، اک من لو۔ فرمایا، لکھ منوا، مینوں صرف قرآن سنا۔ فرمایا، بابا، پھر پہلے میری منو، میرا قرآن سننے تے بھائیاں نوں آکھو تہاڈے حجرے چوں نکل جان۔ کیا بات ہے تیری ہائے دی یار، شالا اپنیاں دھیاں دے دکھ نہ ویکھے تو علی دی دھی دے دکھاں تے آئے۔ بابا، پہلے میری منو، تسی میرے بھائیاں نوں آکھو نکل جان۔ بابا، پھر میں قرآن سنانی۔ علی آکھیا، جاؤ بھئی، سارے میرے پتر باہر نکلو۔ قرآن دی مینوں قسم ہے، ڈگار آلیا، ویڑے امیر اچ کھلو کے علی دے سارے پتر پگاں لاہ کے آسمان نال منہ کر کے آدھے نے، توں گواہ رہیں، ساڈی وڈی پردے دار ہی۔ میرا اللہ، تیری ذات گواہ رہے، ساڈی موجودگی اچ قرآن نہیں پڑھدی۔ بھرا باہر نکل گئے، بیٹھے بیٹھے علی دی دھی قرآن شروع کیتا۔ اے پھر شہزادیاں ویکھ کے نہیں پڑھدیاں۔ اے تے خود قرآن آئی نا۔ قرآن تے کدی قرآن نوں نہیں نہ ویکھیا۔ ہاں، اے جڑیاں روایات ہیں نا، عالیہ قرآن کھولدی آئی، میرا عقیدہ ہے قرآن دی تلاوت واسطے نہیں کھولدی، قرآن نوں اپنے چہرے دی زیارت واسطے۔ او میں صدقے ہوواں۔ بس اوتھے بیٹھے ہی بابے دے قدماں نال بی بی پاک قرآن شروع کیتا۔ پنجویں آیت تے شہزادی پہنچی تے سسکیاں دیاں آوازاں بلند ہوئیاں۔ حجرے چ کوئی رو رہے۔ عالیہ اکھ کھولی تے امیر المومنین بابے دیاں اکھاں چوں آنسو داڑھی چوں پے گردے ہن۔ اے وجہ بنی علی دی دھی قرآن چھوڑ دتی۔ بڑی ہمت کر کے قدماں آلے پاسے اٹھی، بڑی توکل کر کے بی بی پاک بابے دے سرانے آ گئی۔ کمبدے ہتھاں نال بابے دا سر پکڑ لیا۔ جھکدی جھکدی زخمی پیو دے سر تے جھکی تے بوسہ دے کے آدھی، بابا، میں مرضی نال تے نہیں پڑھیا۔ بابا، تسیں آکھیا سنا تے میں پڑھیا نا۔ ہن سنو نا دھی دا قرآن۔ بابا، کیوں روندے ہو؟ دھیاں دے سامنے تے نہیں روئی دا۔ بابا میں وعدہ کیتا ہے نا۔ فرمایا، میرا پتر، میں کوئی ویلا یاد آ گیا، میں تاں رلنا۔ بابا کیڑا ویلا؟ فرمایا، گھر اپنے، بھرا اپنے نہیں، میرا آخری ٹائم ہے۔ میں آکھیا قرآن سنا تے آکھیا بھراواں نوں باہر کڈ۔ میں تاں رون آیا ہے، شام دا دربار ہوئے گا، بے غیرت کرسیاں تے ہون گے، شرابی شراب پئے پیندے ہون گے، وال تیرے کھلے ہون گے، ہتھ تیرے بجھے ہون گے۔ ایڈے گندے ماحول وچ انہاں دے سامنے کیویں پڑھیں گی؟ پیو دی زخمی پیشانی چمکیا، آہدی، بابا چوکھا نہ رو، میں انج پڑھاں گی، نابینے پچھن گے، علی کتھے؟ اللہ مان بھائی، نابینے پچھن گے، اج علی کتھے پیا؟ او میں صدقے ہو پواں۔ پھر قسم وحدہ لا شریک دی، انج ہی پڑھیا ہے۔ نابینے پچھے، علی کتھے پیا بولے؟ اے کتیاں دے نشے اتر گئے، خالق نہج البلاغہ دی بیٹی جدن قرآن شروع کی۔ حرام زادے دے شراب نشے اتر گئے۔ کتے کرسیاں وچوں سر چھپاندے باہر نکلے۔ تے اک دوجے دے مونڈھے تے ہتھ رکھ کے آہدن، 21 رمضان اینوں مار دتا ای، اج فیر اے کتھوں پیا بولنا؟ اک خطبے نال شام فتح کر دتا۔ اتھوں تک نہیں پہنچن ہویا۔ ایتھے اک وین کر دینا۔ پیر مظفر شاہ جی اتھوں فون کیتا ہے کہ معصومہ قم دا اک وین کریں۔ بخدا ہن اس پاسے گیا تے لمبا ہو جائے گا۔ معصومہ تو بھی معافی مانگ کے۔ میں ایتھے ہن دوسرے پاسے ذہن کھڑاں گا، بڑا ٹائم لگ جائے گا۔ اے دین دے وارث ہن۔ نام نہاد مسلماناں اتوں اتوں کلمے پڑھ لئے، اندروں علی دے پتراں دے، علی دیاں دھیاں دے دشمن ہو گئے۔ قسم خدا دی، پھر انہاں بغض علی چوں جیڑی 23.5 سال علی تلوار چلائی آئی دین دی خاطر، انج علی دے پتراں نوں ماریا، انج علی دیاں دھیاں نوں ماریا کہ اج تک سیداں دیاں قبراں نال قبراں نہ رہیاں۔ کتنا ماریا نے؟ معافی مانگ کے مجلس میں پڑھ لئی، میرا اپنا آنسو آ چکا ہے۔ کتنے آنسو نے، او بی بی پاک بہتر جاندے نے۔ میں کوئی مجلس بنان دے چکر چ نہیں، میں اک نتیجے دا اک وین کراں، پھر زندگی باقی، ملاقاتاں باقی۔ کتنا ماریا نے؟ اگر انہاں دا دین نال کوئی تعلق نہیں، 53 معاملہ چوں 50 کدھر گئے نے؟ ترے لے کے کیوں آئی ہے مدینے؟ 120 مستوراں چوں 12 لے کے آئے، باقی شہزادیاں کتھے؟ 84 بچیاں چوں نو لے کے آئے۔ کدے گئیاں سیدزادیاں؟ اج توں پیا انہاں دا تعلق ہی کوئی نہیں۔ یہ اگر گھر کافر آئی، انہاں دا تعلق ہی کوئی نہیں۔ میں دس دے، پھر انہاں نوں ماریا کسے؟ پھر کافراں نہیں ماریا، مسلماناں ماریا۔ شیعہ سنیو، 8 ربیع الاول، مدینے دیاں گلیاں چ اعلان پیا ہوندا ہے، او مدینے آلیاں، گھراں ٹر جاؤ، دروازے بند کر لو، زینب اجڑ کے آ گئی۔ کرلائیں بھائی، کرلائیں بھائی، علی دیاں دھیاں۔ میرا سنی بھائی، جیڑی ٹرن لگیا 28 رجب دی دیگر قطار بھراواں دی چڑھایا، اج 8 ربیع الاول لہان آلا کوئی نہ۔ پیغمبر دی قبر نال کھجور دا درخت ہے، علی دی دھی آسرا لے کے لتھی ہے، قبر تے ہتھ رکھ کے آہدی ہے، نانا، دسن آئی آں دین بچ گئے۔ نانا، پتر تیرے کربلا رہے، شام میں کلی گئی ہاں۔ نانا، تیری قسم ہے، بندیاں اتنا تیرے پتراں نوں نہیں ماریا جتنا تیریاں دھیاں نوں ماریا۔ نانا، دعوت ذوالعشیرہ آئی، شہر مکہ آئی، تسی آکھیا کون ہے دین وچ میری مدد کرن آلا؟ میرے پیو آکھیا میں کرساں۔ 23.5 سال میرے پیو تیری دین دی مدد کیتی ہے، دین تیرا بچے، توحید دی بچی ہے، کلمے تیرے پڑھیندے رہے نے، ہر قبیلے دا بندہ میرے پیو ماریا ای، 23.5 سال میرے پیو دی دشمنی ودھدی رہی ہے۔ قبر تے ہتھ رکھ کے آہدی ہے، نانا، 23.5 سالاں دے بدلے زینب 36 شہراں چ دے۔ اتنا امتیاں تیرے پتراں نوں نہیں ماریا جتنا تیرے۔ اللہ مار، اللہ مار، اللہ مار۔ نانا، میں غیراں نہیں ماریا۔ قبر تے ہتھ رکھ کے پئی آہدی ہے، نانا، میں نہ حاجیاں ماریا، نانا، میں جمعے دیاں نمازیاں ماریا، نانا، میں قرآن دیاں قاریاں ماریا۔ نانا، تو تے شریعت بنائی ہے، ایک جانور دے سامنے دوجا ذبح نہ کرو۔ قبر تے ہتھ رکھ کے آہدی ہے، او جانوراں دا احساس کرن آلیا، تیرے امتیاں میرے سامنے میرا حسین وکھا، وکھا۔ نانا، 70 قدم تے میں آہدی رہی ہاں، نہ مارو، ایدا چھڑاون آلا۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ نانا، میں نے بادشاہ ہووے، دھیاں بڑے فخر کردیاں۔ پورے ملک وچ میں پڑھیا، کشمیر وی میں پڑھیا۔ اللہ نہ کرے میریاں دھیاں اوکھیاں رلدیاں اتھے آ جان، بڑے مان نے میریاں دھیاں نو میرے۔ انہاں نو گھر بیٹھے مان اے، دنیا دا پاکستان دا کونا نہیں جتھے ساڈے پیو دی واقفیت نہ ہوئے۔ کم از کم شیعہ تے بندے ساڈے پیو نو جاندے نے۔ مینوں قرآن دی قسم ہے، اللہ نہ کرے میریاں دھیاں تے اوکھی بنے، انہاں علم والا گھر ویکھنا ہے۔ بوہا کھڑکا کے دسنا نے، اینوں دسو سی شاہ دیاں دھیاں، کوئی تے بندہ ماتمی نکلسی۔ 8 ربیع الاول آئی، نانے دی قبر تے ہتھ رکھ کے آہدی ہے، نانا میں تیرے امتیاں دے بوہے کھڑکائے، میں تیرے ناں دی چادر منگی ہے، تیری قسم ہے، عیسائی دیندے رہے، تیرے امتی لٹ لٹ۔ اللہ ماں، اللہ ماں۔ میں صدقے ہوواں نانا، میں غیراں نہیں ماریا، میں تیرے امتیاں مارے، مارے، مارے۔ نانا، میں تیرے حسین دی نشانی لے آئی ہاں۔ قمیض حسین دی جیہڑی تار تار زخمی آئی جن 72 دا خون لگا ہویا۔ مک گئیاں تقریباً گرمیاں، سردیاں آون والیاں نے، ساڈیاں پردے دار بیٹیاں، بہناں، ماواں، دھیاں، خاندان دے سردیاں والے لباس ہن کڈنے۔ اللہ نہ کرے خاندان دے پرانے کپڑے کڈدیاں بہن دے سامنے کسے موئے بھرا دی نشانی لباس آ جائے۔ کے حالت ہوندی؟ 8 ربیع الاول آئی، نانے دی قبر تے حسین دی قمیض رکھ کے آہدی ہے، نانا پتر دی نشانی لے لے۔ ڈگار آلیا، میں ممبر دی قسم ہے، قمیض دی اے حالت آئی، یثرب ہلن لگ پیا۔ قبر محمد نو زلزلہ آیا، قبر تے ہتھ رکھ کے آہدی ہے، نانا حوصلہ کر، اجے پتر دی قمیض ویکھی آ۔ کدی رات دا ویلا ہویا، زینب اپنی قمیض لے، نانا پھر اندازہ لائیں امتیاں پتراں نو زیادہ مارے یا تیریاں دھیاں نو۔ جھکی اے ماتمیاں، عالیہ نانے دی قبر تو قمیض چاواں، عالیہ دے سر چوں سرخ پسینہ ڈٹھا ہے۔ قبر چ آواز آئی، او نانا مر جائی، سر کیوں زخمی ہے؟ رو رو کے پئی آہدی ہے، اس سر وچ زخم ہن نیزیاں دے، میری چادر ظالماں لائی، او میں جھڑدی رہی ہاں۔ اللہ۔